فضیلۃ الشیخ حضرت مولانا قاری محمد ایوب عزیزی صاحب مدیر و رئیس مرکز ریاض الجنہ غازی آباد وہ تشریف لاتے ہیں۔ محترم جناب قاری محمد ایوب عزیزی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تا صحیح مالا مال کر دے۔ رب سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تا صحیح مالا مال کر دے۔ انہوں گھیرا فقیری نہیں پا سکتی، انہوں گھیرا فقیری نہیں پا سکتی، کدی بھوک اون دے گھر وچ نہیں آ سکتی، او کدی بھوک اون دے گھر وچ نہیں آ سکتی۔ جنوں میرا اللہ خوشحال کر دے، او جنوں تیرا اللہ خوشحال کر دے، او جنوں ساڈا اللہ خوشحال کر دے، کوئی منگے تا صحیح مالا مال کر دے۔ او دن چڑھ دیاں تارے جیویں چھپ جاندے نے، دن چڑھ دیاں تارے جیویں چھپ جاندے نے، ان دی زندگی جو غم سارے مک جاندے نے، ان دی زندگی جو غم سارے مک جاندے نے۔ جنوں میرا اللہ خوشحال کر دے، او جڑا کلے اللہ تو سوال کر دے، کوئی منگے تا صحیح مالا مال کر دے، اور بخش دیتا ہے جے کوئی خطا کر دے، بخش دیتا ہے جے کوئی خطا کر دے، کیونکہ پیار رب ہر ایک دے نال کر دے، کیونکہ پیار رب ہر ایک دے نال کر دے۔ دشمنانوں بھی روزی عطا کر دے، کوئی منگے تا صحیح مالا مال کر دے۔ دو تین جملے پیارے حبیب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی شان دے اندر، اور دوستو میرے محبوب دا نام آئے گج وج کے درود پڑھیا کرو۔ کوئی مطالبہ نہیں، کوئی مطالبہ نہیں پیسے لو چندہ دو، صرف ایک کوئی مطالبہ ہے، درود پڑھو اور اپنا نام اعمال نیکیاں نال بھردے جاؤ۔ محمد دیاں کی تعریفاں سنا، کہو صلی اللہ علیہ وسلم۔ محمد دیاں کی تعریفاں سنا، مکی دیاں کی تعریفاں سنا، مدنی دیاں کی تعریفاں سنا، محمد دیاں کی تعریفاں سنا، ان دی کالی کملی تو قربان جاواں، ان دی کالی کملی تو قربان جاواں، بڑا ظلم مکے دے ظالم کماؤندے، بڑا ظلم مکے دے ظالم کماؤندے، وچ راواں دے سن او کنڈے بچھاندے، منگیاں انہاں لئی ہو منگیاں انہاں لئی وی سونے دعاواں،
او منگیاں او نالے میں سونے دعاواں محمد دیاں کی تعریفاں سناواں اندی کالی کملی تو قربان جاواں اشارے تے چن دو ٹکڑے بنایا اشارے تے چن دو ٹکڑے بنایا عجب معجزے سونا لے کے ہے آیا عجب معجزے سونا لے کے ہے آیا اندی خاک قدمہ اندی خاک قدمہ دی سرما بناوا محمد دیاں کی تعریفاں سناوا اندی کالی کملی تو قربان جاوا مٹھی وچ نبی جی نے کنکر بلائے کیوں جی بلائے کہ نہیں سبحان اللہ مٹھی وچ نبی جی نے کنکر بلائے انگلاں چو سونے نے چشمے چلائے انگلاں چو سونے نے چشمے چلائے اندے معجزے کیڑے کیڑے سناوا اندے معجزے کیڑے کیڑے سناوا محمد دیاں کی تعریفاں سناوا اندی کالی کملی اور حضرات آخری جملہ ہے میں نہیں کہنا تانوں جنوں چنگا لگے جنوں چنگا لگے ایمان تازہ ہوئے او ضرور سبحان اللہ کہے جنوں نہ چنگا لگے نہ کرے کیوں جی زور تے نہیں ہے محمد دے روزے تے رحمت برستی آقا دے روزے مدنی دے روزے تے رحمت برستی تے دیدار اوندے نو دنیا ترستی دعا ہے اللہ سونے جننے دوستاں دے دلہ چ اے خواہش آج تک پیدا ہوئی ہے یا ہون پیدا ہو چکی ہے اللہ سونے اپنے حبیب دا دیدار عطا کر دے اللہ آج دی رات اے اللہ آج دی رات ہی اونا میرے دوستانو میرے سمیت سانو سارے نو سونے حبیب دا دیدار نصیب فرما آقا دے روزے تے رحمت برستی تے دیدار اوندے نو دنیا ترستی اوندے باجو دل وچ اوندے باجو دل وچ میں کس نو بساواں محمد دیاں کی تعریفاں سناواں اوندی کالی کملی تو قربان جاواں